خطیب الانبیاء محبوب کبریا خیر الورا بدر الدجا شمس الضحا منبع مہر و وفا میرے اور تہاڈے پیر و مرشد آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وعلا آلہ وصحبہ وسلم دی ذات مبارکہ تے ہون۔ جس طرح کے رمضان المبارک دا مہینہ اس دی آمد قریب ہے، پہلے تے دعا کرو اے اللہ جس طرح تو پچھلا سال رمضان المبارک دا ساڈی زندگی دے اندر تو سانو نصیب کیتا اے اللہ جی اے سال بھی سانو تسی نصیب فرماؤ تاکہ اسی عبادت کرن دی کوشش کر سکیے۔ اللہ جی اسی حق تے ادا نہیں کر سکتے تیری عبادت دا، پر اسی سارے تیرے نال وعدہ کرنے کہ رمضان المبارک دے اندر جتنی زیادہ ہو سکے تیری عبادت کر کے تینوں راضی کرن دی کوشش کریں گے۔ اللہ تعالی جے اگر اے مہینہ نصیب کر چھڑے پھر اس مہینے دے اندر اپنے رب نو راضی کرنا میں تہاڈے سامنے ایک دو ایسے کام جنہ تو شریعت نے منع کر دیتا ہے، ویسے تے بہت سارے کام نے، لیکن میں ایک دو کام جنہ تے اللہ تعالی دی سخت ناراضگی ہے۔ ایک گل اور یاد رکھو، کوئی بھی کام ہے جدے تو اللہ اور اللہ دے رسول نے منع کیتا ہے، مومن اگر او کام کردا ہے او دے تے اللہ تعالی دی ناراضگی ہوندی ہے، لیکن ایک دو کام جڑے نے ایدے تے اللہ تعالی دی نہایت ناراضگی اور غضب ہوندا ہے۔
ان دو کماں تو بچنا ہے، یہ بیان کریں گے۔ اور رمضان المبارک دے اندر اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بہت سارے کام کرن دا حکم دیتا ہے۔ انہاں دے اندروں دو چار کم یا ٹائم دے مطابق جتنا ہو سکیا بیان کریں گے کہ ایک کام لازماً کرنے نے تو وہ کیڑے کام نے، ذرا توجہ کرو۔ میں جو کچھ بیان کراں اللہ پہلے تے حق اور سچ بیان کرن دی تہانوں اللہ سماعت کرن دی، اور پھر اللہ سانو سارے نو ایدے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالی نے قرآن پاک دے اندر دس دیتا ہے، پہلے وہ کام نوٹ فرماؤ جو رمضان المبارک دے اندر نہیں کرنے۔ وہ کیڑے کام نے؟ اللہ تعالی نے اے جو کتاب سانو عطا کیتی ہے قرآن مجید، قرآن حکیم، اللہ تعالی نے عطا کیتا ہے۔ اے دے اندروں موتی اور جواہرات چن لو۔ اللہ رب العزت کی بیان کر دینے، اگر اللہ رب العزت سانو ایک کتاب عطا نہ کر دے پھر اسی جہالت کی زندگی بسر کر دے۔ اللہ دا شکر ادا کریا کرو کہ اللہ تعالیٰ نے مینوں اور تہانوں قرآن بھی دیتا ہے اور صاحب قرآن بھی دیتا ہے، اور ایک اللہ دا اور شکر ادا کریا کرو کہ اللہ تعالیٰ نے سانو خالص عقیدہ توحید بھی عطا کیتا ہے، جو اللہ تعالیٰ دی بہت بڑی مہربانی ہے۔ اگر اللہ نہ کرے انسان تے رحم، پھر انسان بھی اللہ رب العزت دی طرف نہیں بڑھ سکتا۔ ہاں کوشش ہے، اللہ نے حکم دے دیتا ہے کہ کوشش تسی کرو، کسی بھی کام دی کوشش کرو، اللہ فرماندے نے وہ کام ہو جاندہ ہے۔ ہمارا داتا خدا اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے، اور جس کے در جو بھی مانگو ملے گا وہی، سب کا حاجت روا اور کیا چاہیے، اور جن کے کہنے پہ باب بہشت کھلے، اور جن کے کہنے پہ باب بہشت کھلے،
ہم کو ان کے سوا اور کیا چاہیے، ہم کو ان کے سوا اور کیا چاہیے، جس کا ثانی خدا نے نہ پیدا کیا، جس کا ثانی خدا نے نہ پیدا کیا، وہ محبوب خدا اور کیا چاہیے، اور چاند ٹکڑے ہوا چل کے شجر، ان کا چہرہ والضحیٰ اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ او کیڑے کام نے جڑے کما تو بچنا، اللہ فرماندے نے اُحِلَّ لَكُمْ لَيْلَةَ الصِّيَامِ الرَّفَثُ إِلَىٰ نِسَائِكُمْ هُنَّ لِبَاسٌ لَكُمْ وَأَنْتُمْ لِبَاسٌ لَهُنَّ عَلِمَ اللَّهُ أَنَّكُمْ كُنْتُمْ تختارون أنفسكم فتاب عليكم وعفى عنكم، فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر، ثم أتموا الصيام إلى الليل ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد، تلك حدود الله فلا تقربوها، كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون۔ اللہ فرماندے نے ترجمہ سماعت فرماؤ، اللہ فرماتے ہیں اُحِلَّ لَكُمْ، پہلے اللہ تعالیٰ نے بیان کر دیتا ہے، اللہ فرماتے ہیں اُحِلَّ لَكُمْ لَيْلَةَ الصِّيَامِ الرَّفَثُ إِلَىٰ نِسَائِكُمْ، جدو اللہ رب العزت کسے کام دا جناب حکم دے دینے تے پھر جناب او دے متبادل جیڑا کام ہوندہ ہے، یعنی کہ اس کام دی اللہ رب العزت نفی کر رہے ہوندے نے، ایک حکم دے رہے ہوندے نے، یعنی کہ ایک حکم ہے، اللہ فرماندے نے تسی سچ بولنا ہے، تے اے دے اندر اللہ نے جناب نفی بھی کر چھڑیے کہ جناب تسی جھوٹ نہیں بولنا۔ ان آیات دے اندر اللہ فرماندے نے اُحِلَّ لَكُمْ لَيْلَةَ الصِّيَامِ الرَّفَثُ إِلَىٰ نِسَائِكُمْ، اللہ فرماندے نے روزے دی حالت دے اندر اللہ فرماندے نے میں تہاڈیاں جیڑیاں بیویاں نے، اللہ فرماندے نے میں تہاڈے تے حرام، یعنی کہ اللہ دس رہے نے کہ رمضان دیاں راتاں دے اندر تہاڈیاں بیویاں تہاڈے تے حلال نے راتاں دے اندر، تے رات دا جناب غیر کیے او جناب دن نے، تے دن جیڑا
اے دا مطلب دن دے اندر اللہ نے بیویاں حرام کر چھڑیاں نے اللہ فرماندے نے رمضان دیاں راتاں دے اندر تہاڈے تے تہاڈیاں بیویاں جیڑیاں نے او حلال نے تے اللہ فرماندے نے ہن لباس لکم وانتم لباس لہن اللہ فرماندے نے تہاڈیاں بیویاں تہاڈا لباس ہے تے جناب تسی اونا دا لباس ہو اے دا کی مطلب ہے اپنی بیوی دے نال خیانت نہیں کرنی ہے اپنی بیوی دے پورے پورے حقوق ادا کرنے نے اپنی بیوی دے نال جھوٹ نہیں بولنا اپنی بیوی نو جناب دھوکا نہیں دینا اپنی بیوی نو لباس سمجھنا اپنی بیوی دیاں جناب گلاں اپنے دوستاں نو نہیں دسنیاں ہن لباس لکم وانتم لباس لہن اللہ فرماندے نے مرد عورتاں دا لباس نے تے عورتاں جیڑیاں نے او اپنے خاوند دا لباس نے عورت نے اپنے گھر دیاں گلاں اپنے جناب خاوند دیاں گلاں گھر دے جیڑے راز نے او عورت نے اپنیاں سہیلیاں نو نہیں دسنے گھر دیاں گلاں گھر دے اندروں باہر ہی نہیں کڈنیاں اللہ فرماندے نے اگر اس ایت تے شروع ہو جائیے تے جمعہ اندے تے ہی پورا ہو جاندا ایت دے اس ٹکڑے دے اندر کہ اللہ کہہ رہے ہیں کہ مرد عورتاں دا لباس نے تے عورت جناب مرداں دا لباس نے اے دا مطلب اے ہے کہ گھر دی کوئی گل یعنی کہ کمرے دے اندر اگر عورت اور خاوند دا جناب آپس دے اندر جھگڑا ہو جاندا ہے میاں بیوی دا اللہ کہہ رہے ہیں ہن لباس لکم وانتم لباس لہن او تہاڈا لباس نے تسی انہاں دا لباس ہو اے دا اے مطلب ہے کہ کمرے دی لڑائی جیڑی ہے او دوسرے کمرے دے اندر نہیں جانی چاہیے دی کمرے دی لڑائی جیڑی ہے او جناب باہر نہیں جانی چاہیے دی ساڈیاں لڑائیاں تے اللہ معاف کرے ڈیریاں تے چلیاں جاندیاں نے ساڈیاں لڑائیاں تے جناب عدالتاں دے اندر چلیاں جاندیاں نے اسی خود بلکہ باپ خود اپنی بیوی نو جناب نشر کر رہا ہوندا ہے کہ میری بیوی کو بیٹی کولو فلاں غلطی ہوئی ہے تے او دے جناب خاوند نے اونوں گھروں باہر کڈ دتا ہے نال او غلطیاں بھی بیان ہو رہی ہوندیاں نے اللہ فرماندے نے ہن لباس لکم وانتم لباس لہن گھر دی لڑائی گھر دے اندر اونوں جناب ختم کرو اونوں جناب نشر نہ کرو تے اللہ فرماندے نے ایک دوسرے دے عیب جڑے نے انہاں نو ظاہر نہ کرو اگے اللہ فرماندے نے علم اللہ انکم کنتم تختانون انفسکم اللہ فرماندے نے تے جیڑیاں تسی ایک دوسرے دیاں خیانتاں یعنی کہ میاں تے بیوی اللہ فرماندے نے جیڑے تسی ایک دوسرے دیاں خیانتاں کر رہے جے اللہ فرماندے نے سانو اے تہاڈیاں ساریاں خیانتاں دا علم ہے لیکن اللہ فرماندے نے فتاب علیکم اللہ فرماندے نے میں جناب تہاڈے جیڑے گناہ نے تہاڈی جیڑی توبہ ہے اللہ فرماندے نے میں او قبول کر لئیے اگے اللہ فرماندے نے فالآن باشروہن وابتغوا ما کتب اللہ لکم اللہ فرماندے نے ہن جناب تسی اپنیاں بیویاں دے نال اللہ آندے نے مباشرت کر سکدے جے تے اگے اللہ یعنی کہ رات دے ٹائم ان آیات دے اندر رمضان المبارک دا تذکرہ ہے اللہ فرماندے نے اللہ فرماندے نے فالآن باشروہن وابتغوا ما کتب اللہ لکم اللہ فرماندے نے ہن تسی جناب آپس دے اندر مل سکدے جے وَكُلُوا وَاشْرَبُوا اللہ فرماندے نے اس تو بعد اللہ فرماندے نے کھاندے پیندے رہو وَكُلُوا وَاشْرَبُوا کدوں تک اللہ جی کدوں تک یعنی کہ سحری دا تذکرہ ہو
ہو رہا ہے۔ اللہ فرماندے نے وَكُلُوا وَاشْرَبُوا، اللہ فرماندے نے کھاندے پیندے رہو، وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ، اللہ فرماندے نے فجر تک کھاندے پیندے رہو، اونی دیر تک جنی دیر تک اللہ فرماندے نے سفید تاگا آسمانہ دا جیڑا ہے او جناب سیاہ تاگے دے نال، یعنی کہ وہ فجر دا وقت ہے، اللہ فرماندے نے اس وقت تک کھاندے پیندے رہو، تے اللہ فرماندے نے پھر جدو اذان فجر ہو جائے ثُمَّ أَتِمُّوا الصِّيَامَ إِلَى اللَّيْلِ، اللہ فرماندے نے پھر اس روزے نو جو کھاتا پیتا ہے اللہ فرماندے نے کھاندے پیندے رہو، ثُمَّ أَتِمُّوا الصِّيَامَ إِلَى اللَّيْلِ، اللہ فرماندے نے پھر جناب اس کھانے پینے نو بند کرو جدو فجر دا وقت ہو جائے، اللہ فرماندے نے پھر شام تک، اللہ فرماندے نے رات تک، لیل رات نو آندے نے، پھر رات کی دو شروع ہوندی ہے جدو سورج غروب ہو جاندہ، اسی رات عشاء نو سمجھنے ہیں، اللہ فرماندے نے ثُمَّ أَتِمُّوا الصِّيَامَ إِلَى اللَّيْلِ، اللہ آندے نے روزہ رات تک یعنی مغرب تک پورا کرو، اللہ فرماندے نے وَلَا تُبَاشِرُوا، ایک اور نقطہ سمجھا جے، اللہ فرماندے نے وَلَا تُبَاشِرُوهُنَّ وَأَنْتُمْ عَاكِفُونَ فِي الْمَسَاجِدِ، ایتھے اللہ تعالیٰ نے ایک اور کم دا تذکرہ کیتا ہے، جو میں دسیا سی کہ اللہ نے دو کماں دا جناب حکم دیتا ہے کہ ایک تسی نہیں کرنے، ایک او کم کہ روزے دی حالت دے اندر اللہ فرماندے نے تسی اپنیاں بیویاں دے قریب نہیں جانا، تے دوسرا کم اسے آیت دے اندر اللہ فرماندے نے وَأَنْتُمْ عَاكِفُونَ فِي الْمَسَاجِدِ وَلَا تُبَاشِرُوهُنَّ وَلَا تُبَاشِرُوهُنَّ، اللہ فرماندے نے ہرگز مباشرت نہ کریا جے کدوں اللہ جی وَأَنْتُمْ عَاكِفُونَ فِي الْمَسَاجِدِ، اللہ فرماندے نے جدو تسی مسجداں دے اندر اتقاف دی حالت دے اندر ہوو، ادو تسی جناب اپنی بیوی دے نال مباشرت نہیں کرنی۔ کچھ نقطہ سمجھ آیا کہ اللہ رب العزت کی فرما رہے نے، اتھو ایک اور گل بھی سمجھ لگ دیئے کہ اے جڑا اعتکاف عورتاں دا، عورت اگر اعتکاف بوے یا مرد بوے وہ مسجد دے اندر بہ سکتا ہے، ہاں اگر عورت نہ بھی بوے کوئی مسئلہ نہیں، لیکن اگر عورت اعتکاف بوے گی گھر دے اندر وہ اعتکاف نہ بوے، مسجد دے اندر او دا اعتکاف ہوئے گا، ہاں اگر مسجد دے اندر مکمل پردہ ہے، مکمل سیکیورٹی ہے، کوئی مسئلہ نہیں، کوئی پرابلم نہیں، عورت دا اعتکاف جیڑا او اللہ حکم دے رہے نے کہ او اعتکاف جیڑا او مسجد دے اندر کرے گی، مولویاں دے فتویاں پیچھے نہیں جانا، جدو قرآن کہہ رہے تھے پھر کسے دے پیچھے لگن دی کیڑی لوڑے، اللہ فرماندے نے وَأَنْتُمْ عَاكِفُونَ فِي الْمَسَاجِدِ وَلَا تُبَاشِرُوهُنَّ وَلَا تُبَاشِرُوهُنَّ وَلَا تُبَاشِرُوا، کسے دے کناں دے پردے باندھنے تے کھول کے سنو، وَلَا تُبَاشِرُوهُنَّ، اگوں یہ مسئلے چھڑنے رہے رمضان دے اندر، اللہ فرماندے نے وَلَا تُبَاشِرُوهُنَّ وَأَنْتُمْ عَاكِفُونَ فِي الْمَسَاجِدِ تِلْكَ حُدُودُ اللَّهِ، اللہ فرماندے نے میریاں حداں دی پاسداری کریا جے، تِلْكَ حُدُودُ اللَّهِ فَلَا تَقْرَبُوهَا،
کذالک یبین اللہ آیاتہ للناس لعلہم یتقون۔ اللہ فرماندے نے اے جو چیزاں دسیاں نے انہاں دے قریب نہ جایا جے۔ اللہ فرماندے نے اے جو تہاڈے کول میں نشانیاں بھیجیاں نے ان نشانیاں تے عمل کریا جے تاکہ تسی جناب پرہیزگار بن جاؤ۔ تے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے او کام کیڑے نے جڑے اللہ دے محبوب پیغمبر نے کرن دا حکم دیتا۔ رمضان المبارک دے اندر دعا کرو اللہ رمضان المبارک دیاں کڑیاں سانو نصیب فرما دے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرما دے نے کہ جدو رمضان المبارک دی پہلی جناب چاند جدو چڑھ دے پہلی جیڑی رات ہوندی ہے اللہ فرما دے آپ صلی اللہ علیہ وسلم فرما دے نے کہ اللہ جناب جنت دے دروازے کھول دے نے جہنم دے دروازے اللہ بند کر دے نے۔ آپ فرما دے نے پھر او جناب جہنم دے دروازے ادوں تک نہیں کھولے جاندے جدوں تک جناب اگلا چند یعنی شوال دا چند نہ نظر آ جائے۔ آپ فرماندے نے اونی دیر تک نہ او جناب جہنم دے دروازے کھولے جاندے نے تے جنت دے دروازے تے ہمیشہ ہی کھلے رہندے نے۔ اللہ او بھی کھول دیندے نے انہاں نو بند کر دینے تے دوسرے نو اللہ رب العزت کھول دیندے نے تے اللہ رب العزت سرکش جڑے شیاطین نے اللہ رب العزت انہاں نو جکڑ دیندے نے تے اے بھی کھولے نہیں جاندے اونی دیر تک جنی دیر تک شوال دا چند نہ نظر آ جائے۔ میرے تیرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دوسری حدیث دے اندر فرماندے نے آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے او بندہ جنہیں جناب ایمان دی حالت دے اندر تے ثواب دی نیت دے نال رمضان المبارک دا مہینہ او دی زندگی دے اندر آ گیا تے اونے جناب عبادت شروع کیتی ہے۔ اے دی عبادت جڑی ہے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے اے دے زندگی دے جڑے باقی گناہ نے او دا اے دی عبادت جناب صفایا یعنی کہ اے دے گناہ جڑے نے او ختم کر دیتے جان گے۔ اے دی نیت ہوئے عبادت والی اللہ اے دے نام اعمال دے اندر کوئی جناب گناہ باقی نہیں رہیں گے۔ میرے محبوب پیغمبر تیسری حدیث دے اندر میرے محبوب پیغمبر دا نام آئے تے تذکرہ سن لو۔ میرے محبوب پیغمبر دا نام بڑا اچھا ہے، میرے محبوب پیغمبر دا مقام بڑا اچھا ہے۔ ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جی میں عبداللہ دا میں چن ویکھیا۔ ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جی میں عبداللہ دا میں چن ویکھیا۔ سونے رخ سارے میں سونے سونے دند نے موتیاں مول ہیرے ڈبی وچ بند نے موتیاں مول ہیرے ڈبی وچ بند نے۔ حسن دا میں انج جو بن ویکھیا جی میں عبداللہ دا میں چن ویکھیا۔ ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جی میں عبداللہ دا میں چن ویکھیا۔ تے انگ انگ جوڑے جی آمنا دے لال دے انگ انگ جوڑے میں آمنا دے لال دے دس دے نظارے سونے رب ایڈی سونی شکل اللہ ہی بنا سکتا ہے۔ دس دے نظارے سونے آمنا دے لال دے انگ انگ جوڑے میں آمنا دے لال دے دس دے نظارے سونے رب دے کمال
دے ایسا نہ کوئی پھول گلشن ویکھیا ایسا نہ کوئی پھول گلشن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا تے ریشم ملائی میں انج سونے دیاں تلیاں ریشم ملائی میں انج سونے دیاں تلیاں کرن مقابلہ نہ کوئی پھول کلیاں کرن مقابلہ نہ کوئی پھول کلیاں ایسی نہ ملائی نہ مکھن ویکھیا انج مکھن بھی نہیں انج ملائی بھی نہیں جنج اللہ تعالی نے میرے محبوب پیغمبر دے پیراں نوں بنا دیتا کرن مقابلہ نہ کوئی پھول کلیاں ایسی نہ ملائی نہ مکھن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا تے اکھ نک چہرہ انج ہوئی بس بس میں اکھ نک چہرہ سونا ہوئی بس بس میں رجالا دیتیاں تے بن دیتی جسوے اللہ نے رجالا دیتیاں تے بن دیتی جسوے رجالا دیتیاں تے بن دیتی جسوے اللہ کاریگر دا میں دنیا تے بڑے کاریگر ہون گے اللہ کاراگری بخائی میرے پیغمبر تے اللہ کاریگر دا میں فن ویکھیا جدو کاریگر کوئی چیز بناتا ہے انسان ویندا ہے کہ انہیں کی جناب کاراگری کر چھٹی ہے تے اللہ نے بھی کاراگری اپنے پیغمبر تے کی تھی اللہ کاریگر دا میں فن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا صدقے عزیزی جاواں مدنی پیارے تو عزیزی کون عزیزی اے جناب عزیزی دعا کرو کہ اللہ رب العزت اے جڑے عزیزی نے نا قاری بشیر احمد عزیزی صاحب اس ساڈے علاقے دے نے اللہ رب العزت انہاں نوں صحت والی لمبی زندگی عطا فرمائے اے جملے انہاں نے لکھے نے ساری نعت تے انہاں نے یقین کرو جناب پیڑ بن دیتے نے اللہ رب العزت دے قرآن نو بیان کیتا ہے اپنے محبوب پیغمبر دی شان دے اندر صدقے عزیزی جاواں مدنی پیارے تو جنت بھی کھلنی ہے جس دے اشارے تو جنت بھی کھلنی ہے جس دے اشارے تو ایسا نہ عزیزی جانے من ویکھیا ایسا نہ عزیزی جانے من ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا تے اللہ رب العزت میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اور تیسری چیز بیان کر دے نے جیڑی رمضان المبارک دے اندر جیڑے کام کرنے چاہیے نے رمضان المبارک دے اندر قیام زیادہ تو زیادہ اللہ دے محبوب پیغمبر قیام بہت زیادہ کر دے تے آپ فرماتے نے جیڑا قیام کرے گا رمضان المبارک دے اندر ایمان دی حالت دے اندر ایمان بھی ہوئے آپ فرماتے نے او دی نیت بھی ثواب والی ہوئے پھر اللہ رب العزت او دے زندگی دے سابقہ گناہ معاف فرما دیں گے تے آپ صلی اللہ علیہ وسلم دا قیام جیڑا ہے میں کسے تے تنقید نہیں کرنی میں حدیثہ پڑھنی ہے یا قرآن پڑھنا نکتے تو ہانو سمجھ آ جائیں گے اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ دے کولوں سوال کیتا گیا سوال کرن والا سوال کردہ آندہ اے اما عائشہ جی کیا اللہ دے محبوب پیغمبر قیام کنج کر دینے آپ دا کی قیام سی تے اما عائشہ فرماندیاں نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم رمضان اور غیر رمضان دے اندر آپ دا قیام 11
11 رکعتاں سی کہ اللہ دے محبوب پیغمبر ٹوٹل 11 رکعتاں قیام کر دے تے رمضان المبارک دے اندر 11 رکعتاں تو علاوہ اللہ دے محبوب پیغمبر نے جناب قیام نہیں کیتا سنت 11 رکعت ہے اونج پاویں تسی 50 پڑھ لو اونج پاویں 60 پڑھ لو کوئی پابندی نہیں تے سنت نو سنت ہی سمجھا کرو اللہ دے محبوب پیغمبر دا قیام جناب 11 رکعت کچھ بندے آندے نے اللہ دے محبوب پیغمبر نے جناب اینیاں رکعتاں جیڑیاں نے او 20 رکعتاں قیام کیتا 20 رکعتاں جناب اللہ دے محبوب پیغمبر تو تے ثابت ہی کوئی نہیں آندے نے چلو جناب عمر تو ثابت ہون گیا حضرت عمر آندے نے حضرت عمر دے دور دے اندر 20 رکعتاں تراویحاں پڑھیاں گئیاں کنے پڑھیاں نے کوئی پتہ نہیں حضرت عمر نو تے خبر بھی کوئی نہیں اج جناب اج تے میڈیا دا دور ہے او جڑا دور سی نہ جناب ٹیلی فون سی خطاں تے کام ہوندا سی کتے جناب مہینے بعد خط ملدا سی پھر او دا جواب لکھنا کتے 2 مہینے بعد جا کے او خط اوتھے پہنچدا سی اج میڈیا دا دور ہے جناب شہباز شریف صاحب دی حکومت مریم نواز دی حکومت میں ایتھے کی کر رہا مریم نواز نو کوئی پتہ ہے میں پاواں 100 تراویحاں پڑھ دیواں مریم نواز نو کی پتہ ہے میں پاواں جناب 1000 پڑھ دیواں شہباز شریف صاحب نو کوئی علم ہے تے جدو جناب عمر نو علم ہی کوئی نہیں پھر جناب عمر نے کھاتے اے بھی نہ پایا کر جدو اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا کہہ رہی نے کون اما عائشہ صدیقہ جنہ دا کر جناب دنیا دے بھی جنت دے اندر ہے تے کل قیامت دے دن بھی انہاں دا کر اللہ دی جنت دے اندر ہوئے گا اللہ دے محبوب پیغمبر نے عائشہ صدیقہ دے حجرے نو جناب دنیا دے جنت کہہ دیتا ہے آپ فرماندے نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ او اما عائشہ صدیقہ او دی حدیث ذہن دے اندر رکھنی ٹوٹل 11 رکعتاں قیام نے اس تو زیادہ کوئی نہیں تے تیسری حدیث دے اندر اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے رمضان المبارک دے اندر جو تاک آن گیاں جو تاک راتاں آن گیاں ان جناب تاک راتاں دے اندر زیادہ تو زیادہ عبادت کرنی ہے تاک رات رمضان المبارک دے اندر ہے وہ شبان دے اندر نہیں ہے وہ تاک رات جیڑی ہے اس مہینے دے اندر ہے جس مہینے دے اندر اللہ نے قرآن اتارے تے قرآن کدوں اترے اللہ فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن قرآن پڑھ کے بھی تینوں سمجھ نہیں ہوندی اللہ فرماندے نے اساں قرآن نو رمضان المبارک دے مہینے دے اندر اتاریا آپ فرماندے نے او تاک رات جناب 21 بھی ہو سکتی ہے او تاک رات جناب 23 بھی ہو سکتی ہے او تاک رات جیڑی ہے او جناب 25 بھی ہو سکتی ہے او جناب تاک رات جیڑی ہے او جناب 27 بھی ہو سکتی ہے ایک حدیث سناواں شاید تسی زندگی دے اندر پہلے نہ سنی ہووے میں مطالعہ کیتا صحیح حدیث ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابن مسعود فرماندے نے ابن مسعود ویسے اس حدیث نو زیادہ بیان نہیں سن کردے ہوندے جناب ابی ابن کعب نے اس حدیث نو بیان کیتا فرماندے نے کہ میں حضرت ابن مسعود دے کولوں سنیا ابن مسعود حدیث کیڑی ہے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا کہ 21 رات 23 رات 25 رات 27 رات 29 رات اس رات دے اندر عبادت کرو تے تاک نو تلاش کرو اج دسا کیڑی تاک ہے تے اس نیت دے نال نہیں دسنی کہ جناب دوبارہ ایک کام ہی اسی نہ کریے اس طرح کہ کوئی بندہ سوال کر لوے کہ قرآن پاک نو بغیر وضو دے پڑھیا جا سکتا ہے کیوں جی پڑھیا جا سکتا ہے بالکل پڑھیا جا سکتا ہے تے اونوں آکھو یار پڑھ لیں جدوں پانی نہ ہوئے پڑھ لیں تے او بندہ او دے تے عمل ہی کر کے بیٹھ جاوے او وضو کرے ہی نہ یعنی کہ کدے کو مسئلہ ہوئے تے او وضو نہ کرے او قرآن پاک نو جناب ہاتھ لا سکتا ہاں او دے تے جناب غسل جنابت جیڑا او نہ فرض ہوئے اگر او فرض ہے تے پھر جناب غسل کرنا پائے گا پھر غسل تو بعد او قرآن پاک نو ہاتھ
لا سکتا ہے؟ اسی طرح ابن مسعود فرماندے نے، وہ حدیث سن لو جو حدیث ابن مسعود فرماندے نے کہ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا کہ 27 رات جیڑی ہے ایدی صبح جناب ویکھیا جے کہ سورج نکلے گا، لیکن سورج جناب اپنی روشنی زمین تے، یعنی کہ جس طرح سایہ ہوندا ہے بدل ہوندے نے، سورج اپنی روشنی زمین تے نہیں سٹے گا تے تسی یقین کر لیا جے کہ اے تاک رات ہے۔ تے ابن مسعود فرماندے نے اے تاک رات ہے، لیکن ابن مسعود اس حدیث نو چھپایا کردے سن تاکہ لوگاں دے اندر فتنہ، لوگ اس رات نو نہ پکڑ لین، باقی راتاں نو لوگ چھڈ ہی دین کہ اس رات دے اندر تاکہ ابن کعب آندے نے کہ ابن مسعود دے کونا قسم کھادی آندے نے اللہ دی قسم ہے ابن مسعود دے نزدیک بھی اے روایت صحیح ہے تے اللہ دے محبوب پیغمبر رمضان المبارک دے اندر آپ صلی اللہ علیہ وسلم ہر رمضان دے اندر ایک کام اسی لازمن کرنے نے، اگر اللہ ہمت دے باقی کماں دی تے ہمت ہے اے کام دی شاید اللہ دے چھڑے تے کر لیا جے، نہیں تے پھر اللہ نیتاں نو ویکھدے نے، اللہ ساڈے ایمان نو ویکھدے نے۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے کہ رمضان المبارک دے اندر میں ہر رمضان دے اندر عمرہ کردا ساں تے صحابہ کرام دے اندر اس بات دے اندر آپس دے اندر صحابہ دا اختلاف ہے۔ اللہ دے محبوب پیغمبر جدو جناب بیت اللہ دا طواف کردے نے آپ بوسہ لازمی لیندے سن تے صحابہ دا آپس دے اندر اختلاف ہے۔ صحابہ آندے نے، کچھ صحابہ آندے نے کہ بوسہ جیڑا او لازمن، آج کل تے ویسے ہی مشکل ہے، بوسہ جیڑا او لازمی لینا ہے، لازمن بوسہ لینا ہے تے کچھ صحابہ نے جناب بزرگانو یعنی کہ بڑیانو رخصت دیتی ہے کہ بزرگ آدمی اگر بوسہ نہ بھی لوے تے او دے عمرے دے اندر کوئی فرق نہیں پہن لگا تے اللہ دے محبوب پیغمبر ہر رمضان دے اندر عمرہ لازمی کر دے سن تے اللہ دے محبوب پیغمبر نے اور بھی بہت ساریاں حدیثاں دے اندر بہت سارے کام نے اللہ دے محبوب پیغمبر نے جناب او کام کیتے نے تے اساں بھی او کام کرنے نے۔ اگر زندگی دے اندر سارے روزے اگر کسے بندے دے اکثر جوانی دے اندر بندے نو اللہ تعالیٰ دی طرفوں نہیں، شیطان جیڑا او انسان نو اکساندا ہے، شیطان روزے نہیں رکھن دیندا، شیطان نمازاں نہیں پڑھن دیندا، شیطان نیکیاں نہیں کرن دیندا، برے کماں دی طرف اکساندا ہے۔ اگر کوئی روزے رہ گئے نے اج میں تہانوں او تہاڈے روزے پورے کرن دا طریقہ دساں، اللہ جننے روزے رہ گئے نے وہ سارے پورے ہو جان گے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ راوی نے فرماندے نے اللہ دے محبوب پیغمبر صوم الدہر جناب اے دی بڑی پابندی کریا کردے سن۔ صحابہ نے پوچھا وہ صوم الدہر کیے تے ابو ہریرہ فرماندے نے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا سی جس بندے نے اگر او چاہندا جیڑی زندگی گزر گئی یا اگے بھی ساڈی زندگی او دے بھی اللہ روزیاں دا ثواب دے گا، او نوٹ کر لو حدیث اللہ دے محبوب پیغمبر فرماندے نے کہ جس بندے دی زندگی دے اندر رمضان دا مہینہ آیا انہیں رمضان دے روزے رکھے نے قیام کیتا تے رمضان دا مہینہ ختم ہوگا، صوم الدہر کی رمضان دا مہینہ ختم ہویا تے ختم ہون تو بعد انہیں جناب شوال دے پہلے 6 روزے رکھے نے یا او شوال دے اندر شروع تو لگ کے آخری جناب چاند دے دن تک یعنی کہ 30 دنوں دے اندر وہ 6 روزے بھی پورے کر لیندہ ہے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس بندے نو اللہ رب العزت صوم الدہر یعنی کہ پوری زندگی دے روزیاں دا ثواب دے چھڑے گا۔ اللہ رب العزت کوئی دا روزہ جیڑا رہ گیا اللہ رب العزت اس بندے نو او دا بھی ثواب عطا کر چھڑے گا۔ اللہ فرماندے نے یا ایوہ الذین
الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ اللہ فرماندے نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اطاعت نو لازمن پکڑ لو، وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ۔ اللہ فرماندے نے وگرنہ تہاڈے اعمال ضبط ہو جان گے۔ رمضان المبارک دے اندر جناب قیام اونج کرنا ہے جویں اللہ دے محبوب پیغمبر نے کیتا ہے۔ رمضان المبارک دے اندر جناب نماز انج پڑھنی ہے جویں اللہ دے محبوب پیغمبر نے پڑھی ہے۔ رمضان المبارک دے اندر جناب روزہ رکھن لگیاں دعا پڑھنی ہے جیڑی اللہ دے محبوب پیغمبر نے پڑھی ہے۔ اے نہ ہوئے کہ اگلے دن دی دعا پڑھتے ہوئے رمضان المبارک دے اندر روزہ جناب کھولن لگیاں دعا پڑھنی ہے جیڑی جناب اللہ دے محبوب پیغمبر نے پڑھی ہے۔ ایک ایک عمل جیڑا ہے وہ اللہ دے محبوب پیغمبر دی زندگی والا کرنا ہے، اگر نہیں کریں گے اللہ آندے نے وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ۔ رمضان المبارک گزر جائے عید دا دن آئے عمل او کرنا ہے جیڑا جناب میرے پیغمبر نے عمل کیتا ہے، وگرنہ وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ۔ اللہ آندے نے نیکیاں دا فائدہ ہی کوئی نہیں، جناب لمبیاں لمبیاں نمازاں دا فائدہ ہی کوئی نہیں، اگر میرے پیغمبر دی اطاعت نہیں کیتی پھر جناب سالہ سال نمازاں دا فائدہ ہی کوئی نہیں۔ وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ۔ قیامت دے دن اللہ اے دیاں نیکیاں اے دے منہ تے مار چھڑے گا۔ وَلَا تُبْتِلُوا، اے دے اندر عیب کیے انہیں پیغمبر دی جناب اطاعت نہیں کیتی، انہیں اس طریقے نو نہیں اپنایا جیڑا طریقہ اللہ دے محبوب پیغمبر دا، اس طریقے نو نہیں اپنایا جیڑا طریقہ جناب حضرت ابو بکر صدیق دا، اس طریقے نو نہیں اپنایا جیڑا طریقہ جناب حضرت علی دا، اس طریقے نو نہیں اپنایا جیڑا طریقہ حضرت عمر فاروق دا، اس طریقے نو نہیں اپنایا جیڑا طریقہ جناب حضرت امیر معاویہ دا، حضرت عثمان غنی دا۔ اس صحابہ کرام دے عقیدے تو دور ہو گیا، اللہ تعالیٰ دے قرآن تو دور ہو گیا، تے جدوں قرآن نو چھڑیا انہیں قرآن نو چھڑن دی وجہ تو مرتد ہو گیا بلکہ کافر ہو گیا، تے کافر ہویا تے ہون جناب انہیں قرآن نو اگر پڑھ بھی لے گا تے کوئی فائدہ نہیں، تے نیکی کتھوں ملنی ہے اگر اس نیکی دے اندر پیغمبر دی مہر شامل نہ ہوئی۔ عمل کرتا جا پیچھے کیے پیچھے پیغمبر دی سٹیمپ کھڑی ہے، میں آکھاں اے بھی ثواب ہے۔ اللہ دے محبوب پیغمبر نے فجر دیاں 2 سنتاں پڑھیاں نے، آپ نے فجر تو بعد جناب سورج نکلن تک اور کوئی نماز نہیں، 2 سنتاں نے، 2 فرض نے، 4 رکعتاں نے، اگر میں آکھاں کوئی گل نہیں ثواب ملنا ہے میں 6 پڑھ لواں۔ اللہ فرماندے نے وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ، رکعتاں دا ثواب نہیں ہے، میرے پیغمبر دی سٹیمپ دا ثواب ہے، میرے پیغمبر دی مور دا ثواب ہے، لہذا عمل وہ کرنے نے جڑے عمل اللہ نے دسے نے تے اللہ دے قرآن نے دسے نے۔ اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماتے نے رمضان دے روزے تہاڈے کول آ گئے، فرض نے جویں پہلے تے فرض کیتے تے فرض کرن دا مقصد اللہ فرماندے نے تسی تقوی والے بن جو۔ مینوں اس تقوی دی سمجھ نہیں ہوندی کہ جس تقوی دے اندر پیغمبر دی جناب فرما برداری نہ ہوئے، پیغمبر تقوی بھی ہو جی دے اندر پیغمبر دی فرما برداری، وگرنہ وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ۔ دعا کرو اللہ اس رمضان المبارک دے اندر اگر اللہ اس سانو مہینہ نصیب کر دے، اے اللہ اس رمضان دے اندر تیری نافرمانی نہیں کریں گے، اے اللہ اس رمضان دے اندر جھوٹ نہیں بولیں گے، اے اللہ ویسے تے سارا سال اسی گناہ کرنے ہیں، اے اللہ اس رمضان دے اندر بدکاری نہیں کریں گے، اے اللہ اس رمضان دے اندر بدکاری نہیں کریں گے،
گے بدماشی نہیں کران گے اے اللہ اس رمضان دے اندر تیری نافرمانی نہیں کران گے اے اللہ رمضان دے اندر دودھ دے اندر پانی نہیں پاواں گے اے اللہ رمضان دے اندر بتی چوری کر کے نہیں بالاں گے اے اللہ رمضان دے اندر کسے دا حق نہیں ماراں گے اے اللہ اے ساریاں برائیاں تو اسی دور رواں گے دور کی دور رواں گے جدو اے قرآن پڑھاں گے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول اللہ فرماندے نے میری تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اطاعت نو لازمن پکڑو اگر اطاعت کران گے پھر زندگی دے اندر مینوں اور تہانوں کوئی گمراہ نہیں کر سکے گا اگر پیغمبر دی اطاعت نہ کیتی چپے چپے تے گمراہی دے دروازے کھلے نے اگر پیغمبر صلی اللہ علیہ وسلم نو جناب او رتبہ نہ دیتا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین اگر پیغمبر صلی اللہ علیہ وسلم نو خاتم النبیین نہ منیا اگر حضرت عیسیٰ علیہ السلام نو اسی مننے حضرت موسیٰ نو مننے اگر حضرت عیسیٰ علیہ السلام دی جناب جیڑی شان ہے اگر اسی کہہ دئیے کہ پیغمبر تو زیادہ ہے پھر پیغمبر